السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں طلب میزبان قاری محمد یونس سیدی تو سڈے بیٹھو یوٹیوب چینل جی سیدی جی چینل اسلام پاکستان ناظرین ایک کتاب دا خاص تحفہ اور جی سیدی جی چینل اسلام پاکستان کی طرف تک پیش کتاب ملا پائے اور کتاب دا خاص تحفہ حاصل کرن دی خاطر ناظرین کمنٹ دے اندر اپنا نام اور فون نمبر لکھے سو کل انشاءاللہ العزیز 10 جنوری کو قرآن اندازی تھی سی اور جرے خوش نصیب دا نا نکل سی اور ہم کو ایک کتاب دا خاص تحفہ پیش کتاب سی ناظرین ایک کتاب دا خاص تحفہ تو پیش پہ کرنے خطیب اہل سنت خطیب پاکستان عظیم سقالر حضرتی علامہ مفتی خلیل احمد قادری سلطانی صاحب زیرہ شرف صدر مدرس مرکزی عیدگاہ جامپور۔ ناظرین یہ سارا چینل بالکل نوے سال دا نواں چینل پچھلے چینل کچھ مسائل ہم تے سارے چینل کو ضرور سبسکرائب کرے سو بیل آئی دے بٹن کو ضرور کلک کرے سو تاکہ روزانہ دی نمی آمن والی جن ساری ویڈیو ہے اور ناظرین تو کو جلدی مل سکے۔ ناظرین پھر آج ایسا موضوع ہے اوہ قرآن مجید فرقان حمید دی فضیلت بیان دے حوالے دنال۔ ناظرین قرآن پاک یہ عظیم لارائب اور کتاب مبین ہے جرا متقین دے واسطے ہدایت بنتے آئیے اپنے پڑھن والے واسطے ذریعہ نجات بنتے آئیے گمراہ واسطے ہدایت بنتے آئیے صراط مستقیم بنتے آئیے اور ناظرین اہل دل دے واسطے معرفت بنتے آئیے صاحب علم دے واسطے روشن دلیل بنتے آئیے حشر دے وچ کامیابی ملوے سی اور ہین خالق کے کائنات دی بابرکت کتاب مقدس کتاب جنہ ہے گھر پڑھو ناظرین دہا نیکیاں ملین دہا درجے بلند تھی میں دہا گناہ مٹ دے۔ ناظرین روایت میں چندے کہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کو پوچھا گیا کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا خلق کیا ہے؟ آپ نے فرمایا سوہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا جرا خلق ہے وہ قرآن ہے۔ ناظرین سنہ نبی مکہ قرآن مکہ سنہ نبی مدینے قرآن مدینے سنہ نبی پہاڑ تے قرآن بھی پہاڑ تے سنہ نبی بازار قرآن بھی بازار سنہ نبی بدر دے مقام تے قرآن بھی بدر دے مقام تے سنہ نبی غزوہ احد دے وچ قرآن بھی غزوہ احد دے وچ سنہ نبی خیبر دے مقام تے قرآن بھی خیبر دے مقام تے سنہ نبی طائف قرآن بھی طائف دے وچ نازل تھے سنہ نبی منبر تے ہوئے قرآن بھی منبر تے نازل تھی دے سنہ نبی اگر نماز دے وچ ہوئے قرآن بھی نماز دے وچ نازل تھی دے بلکہ میرے سنہ نبی دے نورانی لب ہندہن تے قرآن دی آیات کریمہ بڑھوی دی ہے۔ ناظرین وہ مقدس جاہے وہ مقدس عظیم اور جہاں ہے جتا قرآن پاک پڑھیا ملے۔ ناظرین افلاطون کو ایک روایت ملتی ہے افلاطون ویدہ پیہا کہ ایک رستے نے اندر چھوٹا بال بچہ مل گئے افلاطون نے ہوں کو پوچھے تم کیدے پیا میں دی؟ ناظرین بال نے جواب دیتے افلاطون کو میں بازار پیا میں دا گھر دے سودے گھنا پیا میں دا۔ افلاطون نے پوچھے اے جیسا ہاں این بازار دے اندر پی خالص تے کھری دکان ہے اون جواب دیتے ہاں ایتا خالص تے کھری دکان ہے ایک بزرگ دیئے جی تو خالص سودا مل دے۔ افلاطون نے پوچھا اے جیسا ہاں خالص انسان کتوں مل دے؟ ناظرین وہ بچہ سچیندہ رہ گئے سوچ تے آکے سی اے بزرگو تو سادہ سہاں خالص انسان کتوں مل دے؟ افلاطون نے وہ بچے دا ہاتھ پکڑتے اپنے مدرسے علی پاس گھنتے گیا اور آکھا خالص انسان اتھو مل دے۔ ناظرین قیامت دا جہاڑا ہو سی نفسا نفسی دا عالم ہو سی
قیامت والے دہاڑے قرآن پاک دے پڑھن والے دا شان، قرآن پاک پڑھن والے دا جڑا مقام ہے، ناظرین او سماعت فرماؤ قرآن والے دہاڑے اور قرآن پاک دے پڑھن والے دے والدین کو جڑے تاج نورانی سونا لباس پوایا ویسی بندہ کرے سی مولا میرے عمل تے جے چنگے کائنا ہن کہ میں کو تاج نورانی پوایا گئے، یہ سونے سونے کپڑے پوائے گئے، مولا کیرے عمل دے صدقے دنا اللہ فرمے سیتا ہے اپنے بچے کو جرا قرآن پڑھائے اے ہوں دے صدقے دنا۔ ناظرین سادی اے آج دی ویڈیو تا کو قیمت لگی ہے، لائک کرے سو، شیئر کرے سو، کامنٹ دے اندر ضرور جواب دے سو۔ ناظرین جی سیدی جی چینل اسلام پاکستان دے اگر ممبر بنا چاہتا تو جی سیدی جی چینل اسلام پاکستان کو لائک کرے سو، بیل آئی دے بٹن کو ضرور کلک کرے سو تاکہ نمی آمن والی جی ویڈیو جلدی جلدی مل سکے۔ اگلی ویڈیو تک جو اپنے میزبان قاری محمد یونس